جی السلام علیکم جی، کیا حال ہے؟ امید ہے آپ خیریت سے ہوں گے۔ آج میرا دوست میرے پاس آیا تھا تو میں نے کہا آپ کے لیے ایک چھوٹا سا ولاگ ڈال دیں اور یہ سانگ سنیں ذرا۔ آوے مہی تے قرب گھنے آنے ہویاں مدتاں گن گن گھڑیاں او ہجر تیڈے وچ اکھیاں روون جویں ساون مینہ دیاں جھڑیاں انہاں اکھیاں روون اودوں سکھیا جدوں واقف فجر دیاں بڑیاں او غلام فرید آئے روون اودوں مکسی تے جدوں بجیاں کفن دیاں تڑیاں یو کوئی ساوے گھامایا کوئی ساوے گھامایا تیراواں تیڈی ملیاں ہن کدی وطن تے آمایا